دعا وارث زمانہ، بسم اللہ الرحمن الرحیم، اللہم کن ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلیٰ آبائہ حاضر ساتھ وفی کل ساتھ، ولیوں و حافظوں قائدوں و ناصروں و دلیلوں و ان نطاط اسکنہو ارزکا تون متمتر فیہا طویلہ، بسم اللہ الرحمن الرحیم، رب انی مغلوب فانتصر بحق دم الحسین علیہ الصلوۃ والسلام، اللہ سخی حسین دے سانگے جتنے آئے بیٹھے ہیں، جتنے آ کے ٹر گئے ہیں، جتنے آ کے شامل حسین، اج والی عبادت قبول فرما، دعا جناب واسطے پہ منگنا کوشش کرے، آمین ضرور رکھے، اللہ ذکر دے وچ جتنے عزدار جتنی نیک دعاواں گھن کے ہیں پوریاں فرما، بانیان مجالس دے تمام سائیو کوشش محنت لنگر نظر و نیاز خرچ خرجات بطفیل کریم کربلا عزت والی بارگاہ قبول فرما، بانی مجلس مرحوم و مغفور ملک اجاز حسین گنن مرحوم دے میرا مالک درجات بلند فرما، باقی بھی اس خاندان دے جتنے مرحومین ہیں سائیں دے دامن نل ہومن، کوشش کرائے سارے آمین اکھائے، اللہ اوکھا دورے پر فتن زمانے ہادی امام دا جلدی ظہور فرما، کردار ایسا بڑا بارہواں نوکرج قبول فرما، اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجا قائم آل محمد، تہاڈے وچوں جڑے بندے کو جتنی غرض بادشاہ حسین نال اتنی سونی صلوات پڑھ گئے نے، مجلس دا آغاز دے بیٹھے ڈھیر سارے ہو گل سپیکر تے کیتی ہے، میں کہ جیکو علی اکبر دے کریم بابے نال جتنی وڈی غرض ہے وہ بندہ اتنی وڈی صلوات پڑھے، کوئی خطبہ نہیں، کوئی طول تقریر نہیں، نہ ہی کوئی لمبی مجلس، انتہائی قابل عزت برادر محترم، برادر حقیقی بھائی علی رضا خان صاحب، انہوں کا ٹائم آئی انہوں کو میں پانچ تو سات منٹ منگے، پانچ سات منٹ کا مطلب بھی پانچ سات منٹ ہے، کل میں حقیر کول بادشاہ حسین علیہ السلام دی مجلس ہو سی، صبح چھ بجے شروع ہو سی، رات دے کہیں ویلے تک مجلس جاری رہا سی، ڈھیر سارے حضرت امام حسین دے ذاکر پڑھن والے حسین تساں عزاداراں واسطے لنگر دے اہتمام بھی ہو سی، جڑے بندے لیٹ تھی ونجن رات رہنا چاہن تو انہوں واسطے رہائش دے اہتمام بھی ہو سی، ٹھیک ہے سر، اتنا اعلان تبرکن ایک جملہ مصاحب دا، باقی تفصیلی اعلان تفصیل نال اعلان سردار مومن خان کرے سی، بہر اشتہار بھی موجود ہے، بادشاہ حسین دی عزت دے اتنے میں حاضر تھی کہ اونچی سلوات پڑھو جو سارے بندے، لتھا بیٹھے تے آدھا بیٹھے لوگوں میں غریب ہاں، جن دا ذہن مجلس والے پاسے ہویا قبلہ استاد جی، او بندہ یقین نہ ہے آدھا بیٹھے لوگو میں غریب، آدھا بیٹھے میرے مان مگ گئے، میرے پتر مارے گئے، میرے بھیرا مارے گئے، میرا بچیا کوئی نہیں، میں غریب ہاں، لکھ دفعہ کا بابا، لکھ دفعہ کا چاچا، لکھ دفعہ کا میں غریب ہاں، اوکھے ویلے ناراض نہ ہو سو، منگو یا وقت ہے اپنے وقت دے اندر ہی ڈیوٹی تمام کرنا چاہنا، اوکھے ویلے بھائی سازشان شرازی صاحب بیا کوئی غریب کو ملنا آیا یا نہیں آیا، غریب کو دھی ملنا آئیے، کیڈا سنگ دل ہو بندہ، کتنا سخت پتھر ہو بندے دے سینے چ، رومڑ تے واسی چ نہیں ہائے تا کر سکدا نا، میں لکھ دفعہ کا درجات بلند ہوئے، بابا شیر شاہ جی بزرگوں کو سنی بیٹھے ہو، بزرگ مقدمین دے وہ آدھے ہوندے ہیں منگی کر دعا، دھی پیو مردہ دیکھے شالا مریندہ نہ دیکھے، نوکر قبلہ نوکر نوکر سائیں نوکر بابا لک دفعہ نوکر، اتنی سونی روحانیت، اتنی سونی رکت، لوگو میں غریب ہاں، تو سن کو دھی جو پیو دی سنی نہ غربت دی صدا، شہزادہ بھائی علی رضا خان صاحب مالک تہاڈے بیٹے کو صحت عطا فرماوے، دی نوکر سائیں لکھ دفعہ میں غریب ہاں، میرے مان بھگ گئے، میرے پتر مارے گئے، یہ تو وڈی غربت دا لفظ ہے کوئی نہ، بس دھی جو پیو دی غربت دا ہوکا سنے نا، بہو اوکھے پیو دے گل چ باہی پاتیاں نے، ہن درمیان والی میں چار پانچ منٹ دی گل چھوڑ دتی، اوکھیاں گل چ بھائی پا کے پیو دی پیشانی چم کے ہکو ہی سوال کیتس، ای سوال دے اتنے ہک وینڈ کرنے، ہکو ہی سوال
کی تس پیو دے پاسے دیکھ کے پیو دی پیشانی چوم کے بھائی مومن خان دھی پہ پوچھ دیے بابا ڈی چڑھے تے اکبر مارے ڈی بدھے تے یتیم دی لاش تے گھوڑے دوڑائے نے میرے علما والے چاچے دے بازو قلم کیتے نے بابا بابا تیرا گلشن اجاڑا نے بابا میں ٹریاں تا میں کو مرے دے آئیں تیرے کو لائیاں تا تے کو مرے دے نا پوچھ دی یو کجا بابا اے لوگ ہن کون نوکر بابا نوکر سائی نوکر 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 سائی لکھ دفعہ کھا اے لوگ ہن کون سن سے شبیر دا جواب دی دے سامنے ہنجو ڈھائے پھائیں بہت سونی عبادت پہ کریں دے ہنجو ڈھائے پھائیں رو کے شبیر دی آواز میں دے میں لائک بچڑا ہے مسلمان ہے نا آج 14 صدیاں دے بعد 6 ربیع الاول امام بارگاہ ودیا دی کھڑو کے میں پڑھنا سو گے تے سننا سو گے جڈا آکھے نا مسلمان ہے نا پیو دے گالی چ جیویں بھائی پاتیو یا نے چاچا حق نواز بھائی گھٹن لگئیے تے پیو دی پیشانی چون کے آدی بابا دی اللہ راز نا دی کہ ایو جے ملک تے جلوا جی تا مسلمان نہ ہوے نا نوکر بابا نوکر بابا نوکر صحیح نوکر نوکر بڑی روحانیت بڑی رکعت ہر اکھ جہان جا گئی ایو ہی تو مقصد ہے مالک مرحومین دے درجات بلند فرماوے بانیان دے تواڈے وطن دے سردارو جڈا اکھے نا کہ ایو جے ملک تے جلوا جی تا مسلمان نہ ہو مینا اجا پیو تے دی دی گلاں بھائی علی اللہ مکیاں نہ تائیں وین پیو سنو مینا گلاں مکیاں نہ ہیں اس اسنا چ اک ٹولا قوم جنات دا گزرے انہ دا سربراہ دے کہ دھرتی تے دیکھو ظلم پیا تھیندا ہے کلا مری چڑھ لے دنیا مارا نہ لیے میں تیری انتظار مکین دا پیا کلا مری چڑھ لے دنیا مارا نہ لیے انہ زمین دا رخ کیتا ہے سیدہ دے بچڑے اپنا امامہ لائے دھید سر تے رکھے اوکھا ماحول ہے نا اوکھا وے لہا شبیر دی آوازیں دے لائک بچڑا کنڈ دی اولا کرا ہن او قوم آ گئی ہے جنہ کو تسا نہیں ویندے سندے تے میں غریب حسین ہاں اینوں اے سامنے آکھن تو نہ ہونے انہاں دے سربراہ سلام کیتا ہے السلام علیکا ایو الغریب دنیا دے ظلم دا نشانہ سلام میرے آقا دی آواز پیاں دیا میرے مہدا بھی سلام ہو بھی جڑا بندہ مجلس وچ حاضر بیٹھا اساں داراں دے راس عامر مہدا بھی سلام ہو بھی عامر دا نام ہے پیشانی زمین تے آ لگی ہے ہاتھ جوڑ کے آ دے میرے نام تو واقف ہے سیدہ دے صرف اتنا نہیں آ کے تو میں دسا سا پھر کیڑے ویلے دے تے را کھڑا دے دے وطن دے سردارو لافر دا نام ہے سجا پیر چم کے آ دے کون ہے جڑا قوم جنات دے نام تو واقف ہے سیدہ دے اتنا نہیں آ کے تا دسا سیرا چا کے کے شیرے دا نام ہے وطن تے بہ کے مٹھیاں تے روڑا اللہ قدم چوم کے آتا ہے وطن میرا جگر پھٹ منے جلدی کرا اپنا تارو کرا سیدہ دے ہی نہیں ذرا میرے نیڑے آتے کوئی سنیہ دینا ایک پیغام دینا میرا پیغام کے دیوان جدہ زافر کل پہنچی میرا پیغام ہو سی جدہ تے تکا سی میرا تارو فوسی آتے بطن جگر